جے اللہ کہتے ہیں منو سونا لگنا چاہتے ہو نا میرے سونے وال ویکھ کے سونے بن دے جاؤ بولیا میرے محبوب پیغمبر علیہ السلام جیسا ہوئے رب کائنات نے اسوہ حسنہ کھڑا کیتا ہے اور ذرا دیکھیے پہلو گال محبوب کائنات کے وجود کی طرح حسن و جمال دی کر بھولیے مصطفیٰ دی کر اللہ کے دنے ویکھی جاؤ اے جے اسوہ حسنہ اے سر دیاں زلفاں ویکھو اپنی زلفاں محبوب دی سنت کے مطابق بنانا اے دی پیشانی دا حسن ویکھو اے دی نک دا حسن ویکھو اپنی پیشانی اور نک اللہ دی چوکھڑ کلے دی چوکھڑ دے جھکان دی سنت بنانا اے دی اکھاں دا حسن ویکھو اپنی اکھاں نو شرم و حیا دیاں پیکر بنا دی سنت بنانا اے دے ہونٹاں اور رخساراں دا حسن ویکھو اپنے ہونٹاں رخساراں تے مسکراہٹ سجان دی سنت بنانا اے دے دنداں دا حسن ویکھو اپنے دنداں تے مسواک چلان دی سنت بنانا اے دی زبان دا حسن ویکھو اپنی زباناں نو سچ تے اچھی بات تے لگان دی سنت بنانا جھوٹ تو چگلی تو غیبتاں تو گالی گلوچ تو لگو گوئی تو انہاں زباناں نو بچان دی سنت بنانا پھر پاک پیغمبر دی ٹھوڑی دا حسن ویکھو سبحان اللہ اے دی ٹھوڑی دا حسن ویکھو گل کر دیا تھوڑی جی اے دی ٹھوڑی دا حسن ویکھو اپنیاں ٹھوڑیاں تے اس طرح چلانا اپنیاں ٹھوڑیاں تے کینچیاں چلن مشیناں پرانا اے دی ٹھوڑی دا حسن فرمایا نہیں اے اسوہ حسن ہے مینوں سونا لگنا چاہندے ہو اے دے وانگو سونیاں بنن دی کوشش کرو اے دیاں سونیاں اداواں قبول کرو اے دیاں سونیاں سنتاں سجاؤ اے دی ٹھوڑی دا حسن ویکھو اپنی ٹھوڑی نو داڑھی مبارک دے نال سجان دی سنت بناؤ اور داڑھی نبی پاک نے کٹی نہیں تراشی نہیں اور کسی جناب صورت دے اندر پاک پیغمبر نے چھیڑیا نہیں فرمایا نو معاف کر دیو وعف اللہا واتخر اللہا فرمایا اوف اللہا داڑھی نو معاف کر دیو داڑھی نو بڑھاؤ داڑھی نو چھڑ دیو انو کٹانا نہیں صحابہ کے نبی پاک دی داڑھی سینہ کج دیئے سبحان اللہ میں قربان جاؤں امام کائنات علیہ السلام دا سونے پاک پیغمبر دا حسن دیکھو سونا من دے جاؤ آپ سونے بن دے جاؤ رب کائنات نے کھڑا کر کے امام کائنات علیہ السلام نو وہ اسوہ حسنہ دے طور پہ نمونہ کامل دے طور پہ رول ماڈل اور سیمپل دے طور پہ دنیا دے سامنے کھڑا کر کے گیا انجدہ بنیا جے ایدہ بن کے دکھایا سونے سونا من دے جاؤ تے آپ سونے بن دے جاؤ